السلام علیکم۔ نویں آؤن والے بیلی تے سجناں نوں چینل تے ست بسم اللہ تے جی آیاں نوں۔ اوہنے کہیا، پنجابی بول، پنجابی لکھ، پنجابی پڑھ، جے توں پتر پنجاب دا۔ ربا لیکھاں وچ دلدار تے لکھ، ہووے سچے سوہنے دا دیدار تے لکھ۔ ربا لیکھاں وچ دلدار تے لکھ، ہووے سوہنے دا دیدار تے لکھ۔ رب آس چڑھاوے توڑ میری، میری حالت دا بے قرار تے لکھ۔ رب آس چڑھاوے توڑ میری، میری حالت دا بے قرار تے لکھ۔ میری چاہت تیری چاہت اے، اس چاہت دا اظہار تے لکھ۔ میری چاہت تیری چاہت اے، اس چاہت دا اظہار تے لکھ۔ میں صلی اللہ دا ورد کراں، میرے لباں دی ایہہ پکار تے لکھ۔ میں صلی اللہ دا ورد کراں، میرے لباں دی ایہہ پکار تے لکھ۔ ہووے سوہنے دا دیدار تے لکھ، اوہدا ہو جاواں اک وار تے لکھ۔ ہووے سوہنے دا دیدار تے لکھ، ہو جاواں سوہنے دا اک وار تے لکھ۔ امید آ بیلیاں تے سجناں نوں شعر پنجابی دا پسند ضرور آیا ہوئے گا۔ ایہنوں لائک تے کمنٹ کر کے ضرور دسنا۔ سدا ہی وسدے رہو۔ اللہ سوہنے دے حوالے، نال خیر دے۔